آئیے احباب گرامی قدر آپ کے دلوں کو مزید ذوق دینے کے لیے اپنے مرشد کریم برہان الواصلین سلطان العارفین حضور حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ کا ایک خوبصورت کلام آپ احباب کی سماعتوں کی نظر کرتا ہوں کہ بے بسم اللہ اسم اللہ دا، بے بسم اللہ اسم اللہ دا تے اے بھی گہنا بھارا ہوں تے نال شفاعت سرور عالم چھٹسی عالم سارا ہوں تے حدوں بے حد درود نبی تے جس دا ایڈ پسارا ہوں میں قربان تنہا تو یا حضرت باہو جنہاں نو ملیا نبی سہارا ہوں، میں قربان تنہا تو یا حضرت باہو جنہاں ملیا نبی سہارا ہوں۔ اور اے تن میرا چشمہ ہوئے تے مرشد ویکھ نہ رجا ہوں، کہہ دے سبحان اللہ۔ اے تن میرا چشمہ ہوئے تے مرشد ویکھ نہ رجا ہوں تے لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا ہوں تے اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں اور کتھاں ول بھجا ہوں، مرشد دا دیدار یا حضرت باہو سانو لکھ کروڑا حجا ہوں، مرشد دا دیدار یا حضرت باہو سانو لکھ کروڑا حجا ہوں۔ آئیے احباب گرامی قدر میں دعوت پیش کروں گا جناب محمد فیروز صاحب کو کہ آپ تشریف لائیں اور نعت رسول مقبول باحضور سرور کونین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ پیش فرمائیں۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ۔ ایک کلمہ اندرو سانو عشق سکھایا کلمہ ہو چودہ طبق کلمے تے قرآن کتاباں علماں ہو کانے کب کے کلام مارا تے لکھنا سکا کلمہ ہو یا کلمہ مینو پیر پڑھایا تے کدی نہ ہووے علماء
ایمان سلامتو ہارو کوئی منگو دا تے عشق سلامتو کوئی ہو منگن مان شرما شوقوں آج حضوری تے توڑے پڑھن پانگو صلاتاں ہو روز نفال نماز نہ گزارنو تے توڑے جاگن ساریاں راتاں ہو باج حضوری کلاب نہ ہووے توڑے کٹھن سے زکاتاں ہو باج فنا رب حاصل پاہو تے نا تاثیر جماعتاں ہو دلو نائی پھرے تے کی لینا تسبیحاں پڑھ کے ہو علم جو پڑھیا تے ادب نہیں سکھے تے کی لینا علم نو پڑھ کے ہو چلے کٹے کجھو بنا کھٹے